السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم۔ بیدی کو بند کرو، انہوں سادہ چلانا۔ من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم، اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون اوتیت الشفاعة۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ مبارک ہو حافظ کے قرآن کو یارو، جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ جس بات تے مور نہیں نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ، ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر، نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری، قیامت نو کھلنا جنت دا کیڑ کوئی نہیں۔ جدے اتے حضوری دی مور ہووے، دلا ایسی حضوری دی چٹ ہو جا۔ ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا ان مٹ ہو جا۔ سندا روے عرشاں دا جج تینو، یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا۔ بن کے توڑ مدینے دے رستے آندی، کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ سامعین محترم، میں تقریر شروع کیتی ہے تے میرے سامنے نا رکا کیتا گیا ہے۔ کاپی بھی تھوڑا مضمون ہے قرآن اور صحب قرآن۔ قرآن دی مضمون نے دو، قرآن دی بھی عظمت بیان کرنی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی عظمت بیان کرنی ہے۔ مضمون تے ایک ہونا چاہیے، دو تے نہیں نہ ہونے چاہیے۔ جنہیں تو جلسہ رکھیا ہے، یہ ایک بھی کرن دے برابر ہے۔ نہیں حبس اندر تو ہی بلا کہ باہر کسی اوپن جگہ تے جلسہ رکھ لو۔ بلوریاں جو اوپن رکھ لو۔ تو قرآن دی عظمت اور شان اور مقام جڑا ہے، ساریاں کتاباں وچوں اعلی ہے۔ بیان ہی آمینہ دے لال دی عظمت بھی پوری کائنات دی انسانیت وچوں اعلی ہے۔ قرآن نو نازل کرن والا رب العالمین ہے، لے کے آن والا روح الامین ہے۔ جنہ گلیاں چایا او گلیاں ہدل للعالمین نے۔ جس مہینے چایا
وہ مہینہ جڑا ہے رمضان المبارک دا اور جس سینے تے آیا ہے وہ سینہ رحمت للعالمین ہے. ذرا غور کیجئے، قرآن اور صحب قرآن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی دے او صحابی نے جنہ 7 ہجری چ اسلام قبول کیتا ہے اور 11 ہجری دے اوائل دے اندر نبی علیہ السلام دنیا تو چلے گئے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے 3 سال 2 مہینے 5374 حدیثاں زبانی یاد کی تھی. اور صحابہ کہندے نے جڑا مسئلہ پھسدا سی نا وہ مسئلہ اسی نبی علیہ السلام دی مسئلے نو ابو ہریرہ دے سامنے پیش کر دے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی دی حدیث سناندے تے مسئلہ جڑا ہے وہ واضح ہو جاتا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دیاں تمام احادیث جیڑیاں نے انہاں نو جمع کر کے کتاب بنائی گئی ہے جدا نام ہے مسند ابی ہریرہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے رسول منو کسے بات دی نصیحت کر دیو. آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں کی ملے گا؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. قرآن دی اتنی عظمت ہے، قرآن دے پڑھن پڑھان والیاں دی کنی عظمت ہے کہ اگر ایک بندہ قرآن پڑھدا دنیا تو فوت ہو جاندا ہے، پڑھاندا مر جاندا ہے، او دی قبر دے اتے بلا ناگا 70,000 فرشتہ او دی بخشش دی دعا کردا ہے. اگے آئیے فتاوی الدین الخالص دی جلد نمبر 6 مولانا امین پشاوری حافظہ اللہ نے ایک حدیث آندی. حدیث کیا ہے کہ کچھ وجود ایسے نے جنہاں نو مرن تو بعد قبر دی مٹی نہیں کھاندی. انہاں دے اندر انبیاء دے وجود نے، پھر شہداء دے وجود نے، پھر پیغمبر دے صحابہ دے وجود نے. اگے آئیے چوتھے نمبر تے قرآن دا قاری تے حافظ ہے. جدو دنیا تو جاندا ہے اللہ دے نے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دے نے اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہے، او دا گوشت نہ کھائیں. تے زمین زبان حال چو بول کے آندی اللہ میں کیویں گوشت کھا سکنی ہوں، دے سینے ہی تے تیرا قرآن ہے. جدے سینے جو قرآن ہوئے قاری صاحب انہوں قبر دی مٹی بھی نہیں کھاندی. اس تو بڑی گل اور کیا ہے؟ ساڑھے پسرور ضلع سیالکوٹ دے اندر پسرور دے قریب ایک پنڈ ہے، اتھے قبرستان جی قبر کٹ دیا نا نال دی قبر ڈگ پئی، مثلا دیوار ڈگ پئی نالوں، اس قبر دے وچوں اتنی خوشبو آئی کہ اس خوشبو نے پورے قبرستان نو معطر کر دیتا. انہاں پتہ کیتا، انہاں کیا بھی پتہ کرو کدی قبر ہے، تے بڑا سونا کفن اوویں جویں دفن کیتا ہے، مٹی بھی نہیں لگی، تے کفن پرا کیتا تے بابا ایک ستا چٹی داڑھی ہو دی کہن لگے او بابے دا پتہ کرو کنہ دا بابے. پتہ کیتا جی فلانیاں دا پیو سی. انہاں نو پوچھیا جا کے بابے دی جے بیوی زندہ سی ماں، انہوں پوچھیا بھی بابے دا کوئی عمل؟ وہ کہن لگی ہورتے عمل منو یاد نہیں، قرآن پڑھیا نہیں سی، لیکن قرآن کھول کے نہ تے اتے انگل رکھ کے آندے اللہ اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، اے وی لا شک ہے. انگل ماری جاندہ سی تے گل کہی جاندہ سی اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے. وہ پنڈ والے ہو جیڑا بابا قرآن دیاں 17 تے انگل پھیرے تے رب دے وجود نو مٹی نو کھان نہیں دیندے، تے جیڑا قرآن دا حافظ تے قاری ہوئے انہوں کیویں مٹی کھا سکدی؟ بول دے نے. اس واسطے قرآن اپنے بچیاں نو پڑھاؤ.
اگر چاہتے ہو نا مرن تو بعد قیامت تک سواب دا TCS جاری رہے قبر دے اندر، تو پھر اپنا بچہ قرآن دا حافظ بنا دو، دین دا عالم بنا دیو۔ ایک میری گل نوٹ کر لو میرے اس پنڈ دیو بزرگو، اردا گرد تو آنے والو، تیری میت اگی پئی ہوئے تیرا پتر تیرا جنازہ پڑھائے، جیڑا درد رب نے تیرے بیٹے دے دل چ پانا ہے نا، وہ کسے مولوی تے قاری دے دل چ نہیں آ سکتا۔ یہ گل یاد رکھو۔ اور پھر وہ باپ کنا خوش قسمت ہے جدی میت اگے پئی ہوئے تے پتر جنازہ خود پڑھائے، ورنہ میں تے MBBS ڈاکٹر بھی دنیا تو گئے ویکھے، اگلے دن ایک میرا یار ڈاکٹر سی مریا ہے، او دا پتر بھی اگوں MBBS تے پیو دی میت تے کھلو گیا، ابا دنیا دیا ڈگریاں تے دے کے ٹر گیا تے جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ دنیا دیا ڈگریاں تے دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں کرائی، کیویں دعا کراں ابا منو جنازہ تے آوندا ہی نہیں۔ تے اے جڑے صفاں تے بہن والے نے نکے نکے بچے جڑے قرآن حفظ کر رہے نے، انہاں دی عظمت دا مقابلہ کائنات دیاں ڈگریاں نہیں کر سکدی۔ یہ گل یاد رکھو، دنیا دے ڈاکٹر مل جان، دنیا دے فلاسفر مل جان، دنیا دے انجینئر مل جان، دنیا دے سائنسدان مل جان، میرا ایک دعویٰ ہے کہ جڑا بچہ قرآن حفظ کر رہا ہے، اس بچے دی جتی دی خاک دا مقابلہ دنیا دیاں ڈگریاں نہیں کر سکدیاں۔ اس واسطے کوشش کرو، محنت کرو کہ اپنے بچیاں نو قرآن دے حافظ بناؤ، دین دے عالم بناؤ۔ قرآن بہت عظمت والی کتاب ہے، آئیے ذرا سنیے قرآن۔ اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے قرآن اسی اتارے ہے، یہ دیاں حفاظتاں بھی اسی کرانگے۔ آئیے ذرا قرآن وال غور کیجئے، دنیا دے اندر کوئی کتاب ایسی نہیں جدی حفاظت دا ذمہ رب کائنات نے خود لیا ہے۔ تورات بھی موجود ہے لیکن وہ دی حفاظت دا ذمہ رب نے نہیں لیا، انجیل بھی موجود ہے وہ دا ذمہ بھی اللہ نے نہیں لیا، زبور بھی موجود ہے لیکن وہ دا ذمہ بھی رب کائنات نے نہیں لیا۔ اس واسطے ہی نا تورات ایتھے ہو رہے، انگلستان چ چلے جاؤ اوتھے ہو رہے، انجیل ایتھے ہو رہے، کسے دوسرے ملک چ چلے جاؤ اوتھے ہو رہے، لیکن ایک قرآن دا خاص ہے، قرآن دا اعزاز ہے۔ جیڑا قرآن کنگن پور دے اندر ہے وہی قرآن لاہور دے اندر ہے، جیڑا قرآن لاہور دے اندر ہے وہی قرآن اسلام آباد دے اندر ہے، جیڑا قرآن پاکستان چے وہی قرآن افغانستان چے، وہی قرآن ہندوستان چے، وہی قرآن مکے مدینے دے اندر ہے، وہی قرآن برطانیہ دے اندر ہے، وہی قرآن جیڑا کینیڈا دے اندر ہے۔ دنیا دے کسے خطے تے بھی پہنچ جاؤ، قرآن دی زیر تے زبر داوی کیتے فرق نظر نہیں آئے گا۔ اے قرآن دا اعزاز ہے، ہندوستان دی سرزمین ہے، دلی دا چونک ہے، عیسائیاں دا پادری اعلان کردا ہے، آندا مسلمانوں تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے، میں کہنا میری انجیل سچی ہے، آج وہ ایتھے اگ جلا لینے ہاں، تسی اپنا قرآن سٹ دے ہو، میں اپنی انجیل سٹ دینا وا۔ جیڑا سچا ہوئے گا او دی کتاب بچ جائے گی، جیڑا جھوٹا ہوئے گا او دی کتاب سڑ جائے گی۔ انہیں انجیل نو مسالہ اس قسم دا چاڑے ہے، اس مسالے نو آگ نہیں لگ دی۔ مسلمان سارے کٹھے ہو کے شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ دے کول اوندے نے، آندے نے شاہ جی اج کئی دن ہو گئے نے عیسائیاں دا پادری دلی دے چوک دے اندر اعلان پیا کردا ہے، مسلمانوں تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے، میں کہنا میری انجیل سچی ہے، آجو ایتھے اگ جلا لو، تسی اپنا قرآن سٹ دے ہو، میں اپنی انجیل سٹ دینا۔ جیڑا سچا ہوئے گا او دی کتاب بچ جائے گی، جیڑا جھوٹا ہوئے گا او دی کتاب سر جائے گی۔ شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ
ਦਿੱਲੀ ਦੇ ਚੌਂਕ ਚ ਆਉਂਦੇ ਨੇ ਈਸਾਈਆਂ ਦੇ ਪਾਦਰੀ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਦੱਸ ਕੀ ਪਿਆ ਕਹਿਣਾ ਆਂਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਕਹਿਣਾ ਇੱਥੇ ਅੱਗ ਜਲਾਲ ਕੇ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਕੁਰਾਨ ਸੁੱਟੋ ਮੈਂ ਅੰਜੀਲ ਸੁੱਟ ਦੇਣਾ ਜਿਹੜਾ ਸੱਚਾ ਹੋਏਗਾ ਉਹਦੀ ਕਿਤਾਬ ਬਚ ਜਾਏਗੀ। ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਦੇਹਲਵੀ रहमतुल्लाह अलैह फरमाते ने असी कुरान नू बेवुजू हथ लाना बर्दाश्त नहीं करते, असी कुरान नालों उच्चा बहना बर्दाश्त नहीं करते, असी कुरान वल कंड करके चलना बर्दाश्त नहीं करते। तू आना कुरान असी अग च सुट दईए, साडी ईमानी गैरत इस बात की इजाजत नहीं देंदी। इस तरह कर अग जला लेने तू अंजील अपने सीने ना ला लै, मैं कुरान अपने सीने ना ला लेना। छाल तू ही मार दे, छाल मैं भी मार देना। जेड़ा सच्चा होएगा वो सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब ही सड़ जाएगा। शाह अब्दुल अजीज ने जदों इन्नी गल गई ईसाइयां दा पादरी दिल्ली दे चौंक चो नस पैंदा आंदा मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मर्दे मुजाहिद जिंदा ने जेड़ा मसाला मैं अंजील नू चाड़ के आया सा ओही मसाला मैं अपने बदन नू चाड़ के आउंदा। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। ये कुरान असी उतारे इहदियां ही हिफाजत असी करांगे। और मेरे भाईओ आइए एक अंग्रेज बैठा है, एक यहूदी बैठा है, यहूदी नू अंग्रेज कहंदा मैं मुसलमानां ते गालिब किवें आ सकना। यहूदी कुरान थले रखदा है उत्ते अपना पैर मारदा है, आंदा जब तक इन्हां मुसलमानां को कुरान मौजूद है तू इन्हां ते गालिब नहीं आ सकदा। अल्लाह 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 ये यहूदी अज दे तेरे कुरान दे दुश्मन नहीं, ये ते अज़ला तो ही दुश्मन चले आ रहे ने। लेकिन अंग्रेज की आंदा है मुसलमान तादाद दे लिहाज ना थोड़े ने, आंदा है ते गल ही कोई नहीं, मैं कुरान नू अग ला देना। कुरान दे नुस्खे इकट्ठे करके थोड़े जे मुसलमान ने इन्हां दे घरां दे विचों मैं कुरान कढ़ लेना। लेकिन एक गल याद रख लो उदों मुसलमान तादाद दे लिहाज ना थोड़े सन पर है गालिब सन। अज मुसलमान तादाद दे लिहाज ना बहुते ने है मगलूब ने। क्यों मगलूब ने? अज कुरान नू असा छड़ दिता है। कुरान कहंदा नमाज पढ़ो अही मसीत दे नेड़े नहीं लगदे। कुरान कहंदा ज़कात दिओ ज़कातां दे नेड़े नहीं जांदे। कुरान कहंदा बुढ़े वालदैन दी खिदमत करो अही मापियां नू गालां कढने आ। कुरान कहंदा सूदी कारोबार ना करो, असी जमीना पलज कराइयां ने, बैंकां दे अंदर कर्जे चुके ने। सूद वधदा वधदा उन्ना कर्जा नहीं हुंदा जिन्ना सूद चढ़ जांदा है। पूरी जिंदगी लंघ जांदी है बैंक दा कर्जा नहीं लैंदा। और दुनिया दे लोगों गल सुन लो, जिन्ने सूद दा 1 रुपया खादा है उन्हें 36 मरतबा अपनी सकी मां नाल ज़ना कीता है। कयामत दा दिन होएगा, कुछ लोग कबरां चों निकलणगे, सिर दे बल ते लत्तां तां ते सिर ठां, सिर दे बल चल के जाणगे। सहाबा फरमांदे ने सोहणिया उन्होंने केड़े गुनाह कीते ने जिदी वजह तो सिर दे बल चलणगे? फरमाया है मेरी उम्मत ते सूदखोर होणगे। मेरे आका अल इस्लाम नू जहन्नम वखाई जाती है। वेख्या वड्डे वड्डे ढिड ने ते बड़े बड़े हाईकल जिस्म ने ते उन्हां दे ढिड्डां दे अंदर सप चल रहे ने। पुछया जिबरील ये कौन लोग ने जिन्हां दे पेटां दे अंदर सप पे चलते ने? फरमाया है तेरी उम्मत दे सूदखोर ने। अज सूद लेना भी है सूद देना भी है, सूद ते रकमा लेना भी है देना भी है। पैसे बैंकां च रखे ने, महीने बाद महाना आ जाता जी मैं खा लेना वा। याद रख 1 रुपया हराम दा खाएगा 40 दिन तक इबादत कबूल नहीं होएगी। बोलिए। और क़यामत दा दिन सूदी जदों अल्लाह दी अदालत च इकट्ठे कीते जाणगे, कुरान आंदा यतखब्बतुहु शैतान, इवें होणगे जिवें पागल भौंदे फिरदे ने। फुटपाथां ते कदी चरसी नहीं जे वेखे पाउडर पीण वाले, ये
یہ حالت سودیاں دی ہونی ہے. قرآن کہندا کسے دی زمین تے قبضہ نہ کرو. اسی دھیاں دے بیٹیاں نو حق دیندے ہی نہیں. بولو ہاں. اسی بیٹیاں نو لاوارث کر دینے ہاں زمیناں دے وچوں. لیکن بابا ایک گل سن لے, اج پتراں نو حصہ دے کے ٹر جائیں گا, قیامت دے دن او زمین تھلیوں تک پٹ کے تیری پشت رکھی جائے گی, لیکن چکنا جائے گا, چک نہیں سکے گا. اج بھرا جڑے نے بہناں دے حق پہ مار دے نے, جیڑیاں گھر ویا کے آندیاں نے بابا انہاں نو آندا اپنے بھراواں کوئی حصہ لے کے آؤ, تے اپنیاں دھیاں نو حصہ دیندا ہی نہیں. قرآن آندا بیٹیاں دے حق نہ مار. قرآن کہندا یتیماں دا مال نہ کھا. اگر یتیم دا مال کھائیں گا جہنم دی آگ اپنے پیٹ چ بھرنا پیا. ایتھے بھتیجے یتیم ہو گئے, چاچا اپنے بھتیجیاں دی زمین تے قبضہ کر گیا ہے. پانجے یتیم ہو گئے نے, ماما آن کے قبضہ کر گیا ہے. قرآن کہندا اوے مسکیناں دے حق نہ مارو. قرآن کہندا کہ غریباں دی مدد کرو. تے اسی تے قرآن دی کوئی گل منتے ہی نہیں. اوے قرآن نو چھڈے آئی تائیں تے سیلاب آ رہے نے. قرآن نو چھڈے آئی تائیں تے زلزلے آ رہے نے. قرآن نو چھڈے آئی تائیں تے تیریاں کمائیاں چو برکتاں ختم ہو گئیاں نے. قرآن نو چھڈ دیتا ہی تیرے گھراں دے سکون بھی ختم ہو گئے نے. رب کبریا دی قسم کھا کے کہنا, روز قرآن پڑھیا کر, پاویں ایک رکوع ہی پڑھیا کر, اللہ تیری زندگی دے سکون واپس لوٹا دین گے. میرے نبی دا صحابی آندا آن کے آندا محبوب جی میرا ایک بھائی ہے قرآن پڑھی جاندا ہے, قرآن پڑھی جاندا ہے. میرا بھائی ہے چھوٹا قرآن پڑھدا ہے, میں کلا ہی کام کرنا وا. تے انہوں سمجھاؤ صبح قرآن پڑھے تے سارا دن میرے نہ کم کرے. آقا فرماندے نے اوے چلیا تیرا پرا گھر چ قرآن پڑھدا ہے, اللہ او دے قرآن پڑھن دی وجہ تو تینوں رزق عطا کر دے نے. جس بندے دی بیوی تہجد گزار ہوئے, صوم و صلات دی پابند ہوئے, بیوی گھر چ قرآن پڑھ دیئے, اللہ اللہ کر دیئے, بیوی دے قرآن پڑھن دی وجہ تو اللہ خامد نو رزق دیندا ہے. تے جیڑا بندہ 24 گھنٹے بڈھی نو گالاں ہی کڈی جائے. ہاں کئی بندے جڑے نے انہاں دی روٹی ہضم نہیں ہوندی جب تک کوئی 4 گالاں درانی نہ سنا لین, وہ 2-4 مار نہ لے بول دے لے. تے جس نبی دا کلمہ پڑھیا اس نبی نے بھی زندگی کسے بیوی نو ماریا. آپ دیاں 11 یا 13 بیویاں سن. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر نے پوری زندگی کسے بیوی نو چپیڑ بھی نہیں ماری, کسے بیوی نو چڑکیا نہیں. تے تو چڑکاں دو بغیر رہندا نہیں. آقا فرماندے نے سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو ماریا. قیامت دا دن ہوئے گا اللہ اس سنگاں والی بکری دے کولوں بغیر سنگاں والی بکری نو بدلہ لے کے دے گا. تے جے تو اج بیوی نو مارنا تے قیامت دے دن اللہ دی عدالت چ تینوں حساب دینا پینا. کسے نو گالی کڈنا تینوں نیکیاں دینیاں پینیاں نے, غیبت کرنا چگلی کرنا تینوں قیامت دے دن دے وچ نیکیاں دینیاں پین گیاں. او میرے دوستو قرآن پڑھیا کرو. ایک قرآن دا لفظ پڑھنا تے اللہ 10 نیکیاں تیرے نامہ اعمال چ درج کر دیندے نے. ایک رکوع بھی پڑھیں گا تے لکھاں نہ نیکیاں تیرے نامہ اعمال چ لکھیاں جان گیاں. سبحان اللہ. ایک حدیث منو ہور یاد آئی. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ نا نماز پڑھتا پیا, ایک بندہ دعا پیا کرتا,
ایک بندہ قرآن پڑھی جا رہا ہے، ہن ایک منگن دیا انہوں ملنے، ایک نماز چ منگتا انہوں ملنے، لیکن قرآن پڑھنے والا منگتا نہیں، قرآن کی تلاوت کری جا رہا ہے۔ آقا فرماتے نے قرآن پڑھنے والے نو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہا ہے۔ کدی قرآن نہ یاری لا کے ویکھو تو دئی۔ ابو بکر نے قرآن نہ یاری لائی ہے، صدیق بن گیا۔ عثمان قرآن نہ ملیا تے ذوالنورین بن گیا۔ عمر قرآن نہ ملیا تے فاروق بن گیا۔ عثمان علی قرآن نہ ملیا حیدر کرار بن گیا۔ اوے ابو ہریرہ قرآن دی لڑی چ پروئے گئے حافظ الحدیث بن گئے۔ حضرت حنزلہ قرآن نہ لگے غسیل الملائکہ بن گئے۔ عبیدہ ابن جراح قرآن نہ ملے تے امین الامت دی ڈگری پا گئے۔ اگے آئیے نا، خالد بن ولید قرآن نہ ملے سیف من سیوف اللہ دا لقب پا گئے۔ اگے آئیے امیر حمزہ قرآن نہ ملے سید الشہداء دا لقب پا گئے۔ میں کیوں قربان جاواں، بلال قرآن نہ ملیا مؤذن مصطفیٰ بن گیا۔ جڑے اودوں قرآن نہ ملے او صحابی سن صحابی بن گئے، جڑے آج قرآن نہ ملے وہابی بن گئے۔ تے مولا فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ تانوں ساریاں نو قرآن دے لڑ لے، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں۔ اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں۔ جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی۔ اوے سدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں۔ آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں۔ حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی آ دربار نبی دے۔ میرے بھائی قرآن دی برکت ہے، اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کرو۔ میریو ماں تے بہنوں گل بڑی توجہ نہ تسی بھی سن لو۔ حضرت حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ کھان تو نبی نے قرآن دے حافظ نے، لیکن لوگوں جدو باپ دنیا تو فوت ہوندہ ہے تے خواب دے اندر باپ ملدہ ہے، آندہ پتر عبد المنان دنیا چو قرآن تو پڑھنا ہے تے جنت درجے میرے ودن نے۔ ایتھے آن کے پچھتایا ماں کاش کے دجے پتر بھی نبینے ہوندے میں قرآن دے حافظ ہی بنا چھڑ دا۔ بچے نو دنیاوی تعلیم پڑھاؤ میں منکر نہیں، انو ایس ایس ٹی بناؤ، انو ڈبل ایم اے ٹربل ایم اے کراؤ، انو سی ایس ایس کراؤ، دنیاوی تعلیم پڑھاؤ لیکن دین بھی پڑھاؤ۔ تے جے نو انجینئر بنایا ڈاکٹر بنایا تے کل نو تیری میت اگے پئیے جنازہ ہی نہیں پڑھا سکدا، تیرے لکھاں لگے کس کام آئے۔
تے دوجے پاسے جامعہ رحمانیہ کنگن پور چ پڑھن والا بچہ ہے، باپ دنیا تو فوت ہویا ہے تے بچہ رو رو کے دعاواں کردا ہے تے آمینہ دے لال فرماندے نے جدو بچہ اپنے باپ واسطے اللہم اغفر لہو ورحمہ کہندا ہے، ربنا اغفر لی ولی والدیہ پڑھدا ہے، آقا فرماندے نے اللہ دے باپ دا ایک درجہ جنت چ بلند کر دیندے نے۔ سبحان اللہ۔ تو وہ درجہ کی ڈاگو ہے اج ڈاگو ساڑی مسجد دا چھاتے دے آئینہ وایا ای ڈاگو درجہ ہے کما بین السماء والارض جنہ زمین اسمان دا خلا ہے نا ایڈا وڈا درجہ جے جنت دا ایک درجہ ایڈا ہے تے پتر نماز چ 5 واری کہے ربنا اغفر لی ولی والدیہ 5 درجے ود دینے۔ اگے حدیث دے الفاظ سنو، بندہ آندہ ہے اللہ میری کیڑی نیکی ہے جدی وجہ تو درجے ہی ودی جان ڈے نے، میں تے اللہ دنیا تو آ گیا۔ فرمایا میرے بندے تیرا پتر جدوں بھی دعا کردا ہے میں جنت تیرا ایک درجہ ودا دینا۔ دعا پیچھو کی دی ہے نیک بچے دی، نیک اولاد دی۔ مولا میر مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ جدوں بھی رات نو کو فتنہ جنم لیندا سی نا صبح مولانا ابراہیم میر سیال کوٹی دا جواب دیندے سے۔ سبحان اللہ۔ مرزا غلام احمد قادیانی نے جدوں نبوت دا دعویٰ کیتا نا حیات مسیح تے کتاب لکھی، مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ نے حیات مسیح تے کتاب لکھی، ذرا غور کیجی 1902 دے اندر ایک کتاب لکھی، 1891 دے اندر عیسیٰ ہون دا دعویٰ کیتا مرزا غلام احمد قادیانی نے تے مولانا نے حیات مسیح تے کتاب لکھی تو دا دپاچا کنے لکھیا پیر مہر علی شاہ گولڑا شریف والے نے، انہاں کی لکھیا دپاچے چونے کیا قیامت تک کوئی کتاب بھی حیات مسیح تے نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی۔ اور مرزا مولانا دی کتاب تو بعد 6 سال زندہ رہا ہے، غلام احمد قادیانی مولانا دی کتاب دا جواب نہیں دے سکیا، اج تک مرزے دی ذریت زندہ ہے، اج تک جواب نہیں دے سکی اور قیامت تک مرزائی اس کتاب دا جواب نہیں دے سکن۔ سبحان اللہ۔ یہ خاصا بھی اللہ نے اہل حدیث نو دیتا ہے۔ سب تو پہلے جنہیں کفر دا فتویٰ لایا ہے وہ بھی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ۔ انشاءاللہ شیخ دی کانفرنس سے میں ختم نبوت تے تقریر کروں گا انشاءاللہ۔ ہاں جی 12 اکتوبر آؤ گے انشاءاللہ؟ تو بولو دے صحیح ہے تو اے انشاءاللہ ایڈی ٹھیلی نہیں چاہیے دی، ہاتھ چوک کے وعدہ کرو۔ ہاں انشاءاللہ کانفرنس قاری صاحب باہر کرانی ہے، ہاں باہر ایہو جی بچتے بندے نے اوندی تقریر بھی بھول جاندی ہے۔ توجہ تو میں بات کر رہے ہیں مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ گھر آئے شبان دے آخری ایام تے ماں ویڑے چ بیٹھی تے ماں دی پتر کسی حافظ دا انتظام کیتا ہی جنہیں تراویاں پڑھانیاں نے، امی حافظ لبے ہے انشاءاللہ لب جائے گا تے ماں ایک گل کر کے رون لگ پئی، بیبیو میریو ماں بہنوں سنو، ماں رون لگ پئی، ہمارا ہوئی کیوں ہے؟ پتر تو برے صغیر پاک و ہنج تیرے ورگا عالم کو نہیں، عالم تو بڑا بڑا ہے پر تراویاں تے کسی حافظ پیچھے پڑے گا تے میں چاہنی ہاں تو قرآن سنائے مسلے تے کھلو گے تے تیری ماں پیچھے کھلو کے سنے۔ اے گل نے مولانا دے دل دے اتے سٹ ماری، مولانا فرمان لگے ماں جی دعا کرو، ماں نے دعا کی تھی پہلے روزے پہلا پارا یاد کر کے راہ نو تراویہ ہی سنایا، دوجے روزے دوجا پارا، تیسرے روزے تیسرا، چوتھے روزے چوتھا، رمضان دے 3 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 3 پارے بھی مکمل ہو گئے۔ اجے آجو بھابیاں جی ولی کو نہیں ہے تو وڈا ولی کے رہا کیوں بابا جی؟ جنہیں 3 دن قرآن حفظ کیتا ہے۔ اور اگلی گل سنو، پیر مہر علی شاہ نو ملن واسطے گئے،
نماز اثر دا ٹائم پیر میر علی شاہ فرمان لگے مولا میر مولانا ابراہیم میر صاحب نماز تو ہاں پڑھانی ہے اج میر علی شاہ تھوڑے پیچھے نماز پڑھے گا جڑے مرید سن کہن لگے بھابی ہے ساڈی یہ پیچھے نہیں ہوندی پیر میر علی شاہ نے مریداں نو کٹھا کر کے کیا انہوں نے کہا دنیا جی کوئی بندہ بکھاؤ جنہیں 30 دنوں قرآن حفظ کیتا ہے یہ تو وڈا ولی کائنات ہے ہی کوئی نہیں پیر میر علی شاہ بھی ایڈا وڈا ولی نہیں جڈا ابراہیم میر سیال کوٹی ولی مولانا نے نماز پڑھائی پیر میر علی شاہ نے پیچھے پڑھی سارے جن پیر میر علی شاہ دے مرید سے سب نے اثر دی نماز مولانا دے پیچھے پڑھی اگلی بات سنو قرآن نہ کنا پیا مولانا ابراہیم میر سیال کوٹی دے پیر دے اندر ناسور ہو گیا زخم چٹھی لکھی مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ امرسر ایک کوئی ہندو ڈاکٹر سی جڑا ناسور دا آپریشن کرتا سی مولانا امرسر پہنچے ادو کلورو فارم سنگاندے سن ادو بے ہوش کرنے والے ٹیکے نہیں سن وہ لگا کلورو فارم سنگان مولانا نے کی لگا کرنا ہے جی تھانوں بے ہوش لگا کر فرمایا ٹھہر جا بھی بے ہوشی بھی نیند دی بھین ہے میں جدوں دی نبی دی حدیث پڑھی ہے نا بھی سون لگیا سورہ ملک پڑھ کے سو میرا آج تک ناغا نہیں ہوا انہوں سورہ ملک پڑھ لین دے وہ ہندو ڈاکٹر سی انہیں کہا کہ 2-3 منتر ہون گے ہنے ہی مک جان گے 1 منٹ 2 منٹ 4 منٹ انتظار کر انہیں مولانا نو کلورو فارم سنگا دیتی مولانا بے ہوش ہو گئے بے ہوشی دے عالم دے اندر بھی مولا امیر مولانا ابراہیم میر سیال کوٹی دی زبان چل دی رہی اس وقت تک چل دی رہی جب تک سورہ ملک پوری نہیں ہو گئی آپریشن ہویا ہے ہندو ڈاکٹر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نو کہندا ہے مولانا منو ہور تے کسے گل دا پتہ نہیں اگر اے مولوی صاحب آپریشن دے دوران فوت ہو جاندے انہیں قیامت دے دن بھی قرآن پڑھ دے ہی اٹھنا سی اے نے تھوڑے اسلاف ہونے والا صاحب نہیں اتوں ویکھ کے بھی قرآن نہیں پڑھنا ہوں بول دے نہیں ہن ساڈی جماعت دے علامے ہوئی نے او میرے بھائیو تھوڑے اسلاف ہو سن علم دے پہاڑ سن علم دے سمندر سن آئیے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے انہاں نو عظمتاں عطا کر دتیاں شاناں عطا کر دتیاں انہاں نو عظمتاں عطا کیتیاں نے او چل دے زمین تے نے انہاں دیاں جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے صحیح بخاری کڈ لے حضرت عبداللہ بن عباس میرے پیغمبر علیہ السلام دے چچا زاد پائی نے عمر انہاں دی 6 سال ہے تے آندے نے میرا دل کردا ہے میں نبی دی نماز تہجد ویکھاں او تسی بھی تہجد پڑھیا جیڑا بندہ تہجد پڑھدا ہے نا اللہ انہوں کئی قسم دیاں بیماریاں کلو محفوظ رکھ دے لے تو چلو پوری نہیں پڑھن جو گے 2 نفل ہی پڑھ لیا کرے 2 نفل تو پڑھ لو صحیح بخاری دی روایت ہے آقا فرماندے نے جڑا پچھلی راتی 2 نفل پڑھ دا ہے 2 نفلان دے اندر 11 آیتاں پڑھ دا ہے تو ساں کہنا ہے مولوی سی سانو تے 11 آیتاں ہوں دیئے ہی نہیں سورہ فلک تے ناس تے ہوں دیجے کہ نہیں فلک دیاں 5 نے ناس دیاں 6 آیتاں نے پہلی رکعت فلک پڑھ لے دوجی چ ناس پڑھ لے 2 نفلانو زندگی دا وطیرہ بنا لے قیامت دا دن ہوئے گا اللہ نے جدوں میرے دربار چاہیں گا میں تینوں غافلاں چوں نہیں اٹھاواں گا بلکہ تہجد گزاراں چوں اٹھاواں گا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون تیرا در چھڑ کے کتے جاواں میں پچھلی راتی اٹھ کے انہوں آکھیا کرو نا اور تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کدے اگے ترلے
पावां मैं बुआ होर कोई मैनू वखा दे तू दिल कुदसियां दे तड़पा दे तू साईं वहदत नाद वजा दे तू। गल बड़ी प्यारी है अल्लाह सी तेरे दर ते आए रोड़ रोड़ के तेरिया मिन्नतां पे करने मुड़ मुड़ के तेरे दर ते आए रोड़ रोड़ के तेरिया मिन्नतां पे करने मुड़ मुड़ के सिर सुट के हत्थां नू जोड़ जोड़ के एक खैर दा चुटका पा दे तू। ओदे कोलों मंगया करो मंगते कोलों ना मंगया करो जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारिया टंग के बोलते नहीं जेडे आप मंगते नहीं इन्हें तीनों की देने। यूलिजुल लैल फिन नहार व यूलिजुन नहार फिल लैल व सखर शम्स वल कमर कुल्लु यजरी लिअजलिन मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क वल्लज़ीना तदऊन मिन दूनिही मा यमलिकून मिन कितमीर। इन तदऊहुम ला यस्मऊ दुआअकुम वलौ समिऊ मस्तजाबू लकुम व यौमल क़ियामा यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर। या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद। अल्लाह दे मिन्नू छड़ के जिन्ना को मंगना बोलो बोलो मैनू छड़ के जिन्ना को मंगना है। खजूर की गिटक वेखी जे और गिटक वेखी जे कि नहीं बोलते नहीं। गिटक के उत्ते एक पतली जी झिल्ली भी वेखी जे ते गिटक के दरम्यान एक धागा भी हुंदा है। उस धागे नूं ते झिल्ली नूं अरबी जांदे ने कतमीर। रब आंदे ने मैनू छड़ के जिन्ना नूं मंगना है ना आना लल्ला कुकर दे दे पुत्र ये उस छिलके ते धागे दे मालक नहीं तेनू 5 किलो का मुंडा किथों देणगे। तू एवं आना लल्ला कुकर दे कुकड़ा तो पुत्र मिलते सारे पोल्ट्री फार्म वाले ही लै जाते। इन्हां बाबियां दे हत्थ वध पुत्र हुंदे ना भाबियां लकानी कुड़ी भी नहीं जमन देनी। क्यों जी कारी यकूब कल्ले दे 28 बाल ने वो जदों मिलने आंदा जी रोहैत ठीक करो 29 हो गए। हर मिलन दे उत्ते आंदा रोहैत ठीक करो हुण 30 हो गए। अल्लाह ताला कारी यकूब साहब नूं भी सेहत अता फरमाए। तो मैं बात कर रहा और रब्बुल आलमीन ने अल्लाह ने जदों तुसीं इन्हां नूं पुकारदे हो तुहाडीआं पुकारां सुणदे। इस वास्ते अगर सुन लैन ते क़यामत तक जवाब दे सकदे। यकफुरून बिशिरकिकुम जे जिन्ने बाबे ने ना आ बाबा बुले शाह कसूर वाला दूजे तीजे रब ने सारे बाबियां नूं क़यामत नूं इकट्ठा करना। अल्लाह ने पूछना भी तुहां आख्या ही साडियां कबरां ते उरस कराया तुसां आख्या जी साडियां कबरां ते बकरे छतरे दिया जे चौलां दियां देगां दिया जे उछाड़े पाया जे कबरां दा तवाफ करया जे कबरां नूं सजदे करया जे कबरां दे कुआलियां कराया जे तुसां क्या सी यकफुरून बिशिरकिकुम ये सारे बाबे तेरे शिरक तो इनकार कर देंगे। जाओ कुरान का तर्जमा सूरा फातिर कट के पढ़ो अगर तर्जमा ना होए पूरी जिंदगी में मसलक अहले हदीस के स्टेज ते नहीं आवा। जाओ सारे बाबियां ने इनकार करना है कि अल्लाह आसानी से आख्या है आप ही लगे रहे ने तो जे बाबे इनकार कर दिता तेरा फरिश्तियां ने वो छाबा बजाना उत्थे जिहड़ा किसी ने बजाया वो बोल इस वास्ते मेरे भाइयों या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह असी सारे फकीरां ओ कल्ला ही दस्तगीर असी सारे फकीरां ओ अला कुल्ली शैइन कदीर। कौन बोलो अल्लाह कोलो होर मंग होर तो ना मंग
کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ اللہ کولو ہور منگ ہور تو نہ منگ او میرے ویرا تیرے بدن دے اتے اللہ نے ہر چیز ڈبل لائی ہے اکھاں دو نے کن دو نے ہاتھ پیر دو نے لیکن سر جڑا ہوئی کوئی لایا ہے اللہ سر کیوں ایک ہے فرمایا تیرا سر بھی ایک ہے جکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا آئیے میں جڑی گل کرنا چاہنا گل کدھر نکل گئی حضرت عبداللہ بن عباس کہندے نے میرا شوق بڑا سی میں نبی دی نماز تہجد ویکھاں تے عمر کنی ہے 6 سال تے شوق کڈا بڑا ہے ساڈے 6 سال دے بچیاں نو نماز بھی نہیں ہوندی انہاں نو اے آکھو بھی پتر ہے ذرا نا موبائل ذرا خراب ہے ادھر لے آ با میں ٹھیک کر دینا ایک ایڈی وڈی گل ہے موبائل دے بڑے ماسٹر جے گیم اتھوں کٹ دینے موبائل دے وچوں جتھے بندے دی عقل بھی کام نہیں کر دی مطلب ٹائے چڑھ جے صحیح اوے نو باتھ روم جان دی نکلن دی کھانا کھان دی سون دیاں دعاواں یاد کراؤ بچیاں نو انہاں دی تربیت تو ہاں نہیں کرنی تے فرشتیاں نے آسمان تو آگے کرنی حضرت امام بخاری نو 11 سال دی عمر چ 70,000 حدیث زبانی یاد سی 17 سال دی عمر چ امام بخاری نو 6 لاکھ حدیث زبانی یاد سی 6 لاکھ حدیث چ 7,000 تے کچھ حدیثاں امام بخاری نے صحیح بخاری دے وچ نقل کیتیاں تے کنے سال چ بخاری لکھی 16 سال چ 8 سال رحمت دے پرنالے تھلے حتیم چ بیٹھ کے لکھی تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بیٹھ کے لکھی ہن قیامت آ جائے گی وہ مدرسہ ہی نہیں جتھے بخاری نہ پڑھائی جاتی وہ طالب علم نو فارغ و تحصیل سمجھے ہی نہیں جاندا جنہیں بخاری نہ پڑھی ہو بولو صحیح البخاری ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میری سکی خالہ پیغمبر دے کار آ جاندیاں نے جنہ دا نام حضرت میمون ہے رضی اللہ تعالیٰ عنہ میری خالہ آئیاں میں کہا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے کر ہوئی پھر میں نو دسے آجے آمینہ دے لال تشریف لے ہوں دینے تے آکے سوں گئے لیٹ گئے تھوڑی ادھی رات ہوئی آقا اٹھے لوٹے جو پانی پایا مسواک کی تھی وضو کیتا نبی علیہ السلام نے نفل نیت لے حضرت عبداللہ بن عباس فرمان دینے میں اکھاں کھول کھول کے آپ دا قیام ویندہ رہا رکوع سجود ویندہ رہا 2 نفل پڑھ کے آپ لیٹ گئے پھر تھوڑی دیر بعد اٹھے ہو میں لوٹے جو پانی پایا پھر مسواک کیتی ہے وضو کیتا 2 نفل شروع کر دیتے آندے نے میں بھی وضو کر کے آپ دے کھبے پاسے کھلو جانا میرے پیغمبر نے ایتھوں کان تو منو پھڑے ہے تے اپنی بیک سیر تو سجے پاسے کیتا ہے آندے نے میں 2 نفل آمینہ دے لال نہ کھلو کے پڑے نے منو زندگی چینا نماز دا مزہ نہیں آیا جنہ محبوب نہ کھلو کے 2 نفل پڑھن دا آیا میں صبح نبی علیہ السلام فرماندے نے عبداللہ جدو امام تے مقتدی کلا امام دے سجے پاسے کھلونا ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے پوری زندگی نبی دی حدیث نہیں پولی آندے نے آپ لیٹ گئے ہو جڑا لوٹا پانی والا سی جڑا بار پرنا پہندہ سی میں پانی دا پر کے ہوتے رکھ دینا وہاں او پنڈ والے ہو اے لوٹا ہی کم کر گیا میرے نبی اٹھے ویکھیا لوٹا پریا ہے میمونہ تو پریا نہیں اللہ دے رسول میں نہیں بچے نے پریا ہوئے گا میرے نبی نے تہجد دے ٹائم نبوت والے ہاتھ چوک لے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے اللہ نے عبداللہ بن عباس نو 12 سال دی عمر چ مفسر قرآن بنا دیتا ہے
کنے سال دی عمر 12 سال دی عمر قرآن دی عظمت بڑی ہے آج تسی میرا انتظار کر دے ہوئے پسروری صاحب آ رہے ہیں میرے ورگے تو کئی پاؤندے پھر دے ہوں تو تھی پھول سٹ دے ہو اگر قرآن نہ ہوتا تو پتھر بھی نہیں ہیں سننے کیوں جی قاری صاحب ایک قرآن دیاں برکتاں نے سبحان اللہ کہ 3 بجے بہ کے لوگ تقریر سنتے ہیں جدو آنے استقبال کرتے ہیں جانے دعاواں کرتے ہو یہ سب قرآن دیاں برکتاں ساڈا کوئی کمال نہیں تو میں بھی جٹاں دا بال ہاں میں بھی کتے کٹے ہی چار رہے ہیں نیائیاں دے میں بھی پٹھے ہی پانے سے بول دے نہیں ہاں جی ہاں صاحب میں گزارش کر کے جی جی میرے 3 بیٹے نے 2 بیٹا کو ماشاءاللہ اولاد کئی نہیں رہتی تے آ ایک بیٹا میرے کو ہے جو دلوائی کرنے والے کو ملازم ہے یہ چھوڑ کے گئی ایک بیٹا ہوا تو کو دوجا ہوا اندر نام رکھیا آمن تے میں پھر رب کا شکر ایویں کیتا ہے میں پھر ایک شعر جوڑیا اللہ تعالیٰ تو صدقے جاواں سونے رب تو میں صدقے جاواں جن احمد مینوں عطا دتا واہ اللہ اس بچے نو بھی صحت والی لمبی زندگی عطا فرمائے جننے بے اولاد نے اس مجمع چلا سب نو نیک اولاداں نصیب فرمائے اللہ میری کسے بھن دی گود خالی ہے اولاد تو اللہ میں تیرے گھر چو نواں ہو کے آیا تیرے دین دا خادم ہاں اللہ اس میری بھن دی گود نو اولاد دے میوے نہ پر دے اچھی کہہ دیو آمین اللہ اس پنڈ دے باہروں آن والے جننے دوست نے میرے جننے موکل تو کنگن پور تو دیگر بنا اللہ سب دیاں اولاداں نو دیندار بنا اللہ ساڑیاں نسلاں جو بھی دین ختم نہ کری اچھی کہہ جو آمین تو میں بات کر رہے ہیں نبی علیہ السلام نے دعا کی تھی اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے 12 سال دی عمر چ مفسر قرآن بن گئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے تے انہاں نے عبداللہ بن عباس نو اپنا مشیر خاص بنا لیا ہے مشیر خاص ہے بڑا بڑا ہوتا ہے بڑی نال نفری ہوندی ہے بڑا اس بندے نو پروٹوکول ملتا ہے جڑا وزیر اعظم دا مشیر ہوئے جنہیں وزیر اعظم نے انہاں دا بیڑا گرک مشیرہ نہیں کیتا جنہیں مشیر بنے پھر اللہ اللہ اس ملک دے حال تے رحم فرما اچھی کہہ دو آمین آئے دن اللہ اتھے بجلی ودی ہوندی ہے بجلی کال دے کونی بل جڑے نے وہ منجی جڑے پیچ چھڑ دے اللہ انہاں حکمرانہ نو کدے ٹرک دی پھیٹی مارے انہاں نو رب چکے کدے بول دے ایک بندے دی تنخواہ ہی 15,000 ہے تے بلوں نو مہینے دا 30,000 آ جے انہیں کی کرنا ہے ظلم دی انتہا نہیں تے اور کی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جدو فوت ہون تو بعد تاریخ الخلفاء امام سیوطی دی حسن درجے دی روایت سنو حضرت عبداللہ بن عباس فرماندے نے حضرت عمر دے شہید ہون تو بعد مینوں 8 سال بعد خواب آیا تے حضرت عمر اپنا پسینہ صاف کر رہے نے میں پوچھیا عمر جی پسینہ کا دا ہے فرمایا اپنی خلافت دا حساب دے کے اج فارغ ہویا وہ عمر جن نے کیا سی درائے فرات دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا عمر جواب کی دے گا وہ عمر کہہ رہا ہے تے تھوڑا حال کی بننا ہے اتھے تھوڑے وقت چتے انہیں نے غرابہ نے جن کئیاں نو بیل لائے خودکشی کر لئی کئیاں نو بیل لائے ٹیک ہویا مر گئے اینا دا ذمہ دار کون ہے وقت دا حکمران ہے حکمران ہے وقت اللہ تعالیٰ اس ملک سے امن پیدا فرما حضرت عمر نے انہوں اپنا مشیر بنایا تے خالد